تے بے پرواہ محبوباں دے سارے ناز اٹھاونے اکھیاں دل تے پار پوے جس ویلے ادوں پار بناونے اکھیاں کڈے کے پائے ملک صاحب نو اکثر سننے سے اعظم چشتی صاحب دا کلام پڑھ دے ہیں اور مینو انہاں نال ویکھ کے بہت زیادہ شوق پیدا ہویا کہ میں بھی اعظم چشتی صاحب پڑھاں تے میں انہاں دی اجازت دے نال پڑھنا چاہواں گی کیونکہ میرے خیال دے مطابق ہندسک جس طرح ملک صاحب کلام پڑھتے ہیں اعظم دا کوئی بندہ نہیں پڑھ سکتا تے میں خود انہاں دی فین ہاں جس دی مثل مثال نہ کوئی جس دی مثل مثال نہ کوئی ہوتے کوئی ذات شبیرے حسب و نسب عرفالا ہوئے سامنیا جگ دا پی سیرت ساری پاک نبی دی اتے متیاں بدر منیرے آزم شکل حسین سخی دی ہوئے نری حیدر دی تصویر دن دن دے ترے آئے بیٹھے ہائے ہوئے ہائے ہوئے ہائے دن دن دے ترے آئے بیٹھے ہویاں سب دیاں خوش زباناں پھر بھی ود ود جانا دتیاں اونا غازیاں شیر جوان بیت یزید قبول نہ کیتی تقیال عبید اشالا آزم صبر حسین دا ڈٹھا ہوئے وچ کربل دے میدان ایک ایک کر کے ٹر گئے سارے ہائے ہوئے ایک ایک کر کے ٹر گئے سارے ہن آئی حسین دیواری پہنا کے میں صدقے ویرا وے میری جان تیرے اتوں واری چھیتیاں بھی دیر نہ لاوی پچھے کلی پین وچاری آزم پھڑ کے باغ کوڑے دی کھڑی کر دی زینب زار مٹی وچ شہزادے رل گئے ہائے ہوئے ہائے مٹیاں وچ شہزادے رل گئے کم ویکھ قضا قدر دے ہویا جیوں نا دا یار نہ کوئی تے جڑے دردی نو بشر نانے دے اسلام دکھا دے پیسر قربانی کر دے آزم کٹ پانے لو درسن وہ جڑے مالک ہوز کو سر دے